الحمدللہ 1447 ہجری دا 2 رمضان ہے۔ آج دا موضوع پچھلے جمعے دس دیتا ہی سیدہ خاتون جنت نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی محبوب تے پیاری اولاد خاتون جنت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی سیرت پاک اس کے بارے ذکر خیر جڑا حدیثاں قرآن وچ موجود ہے اس دا ذکر خیر ہو سی، کیونکہ 3 رمضان المبارک آپ دا یوم وصال ہے، آپ دی وفات دا جڑا قرآن مجید دی آیت سواڑے سامنے تلاوت کی تھی ہے جیسے اللہ دا کلام آدھا پیا تسی آکھو اللہ تعالیٰ اپنے محبوب میں آکھ دیتا ہو تسی آکھو اسے صدیہ ندعو ابناءنا و ابناؤکم، اسے اپنے بچیاں اولاد صدیہ تسی اپنی اولاد صدیہ و نسانا و نساؤکم، تسی اپنی عورتاں صدو تے اسے اپنی عورتاں صدو وانفسنا وانفسکم، تسی اپنی جانا آنو تے اسے اپنی جانا آنو۔ اے اللہ تعالیٰ اپنے محبوب آکھ رہے ہو آکھو کہیں آکھو عیسائیاں نو آکھو، اس آیت نو آدھیں آیت مباہلہ، یعنی عیسائیاں نو اللہ دے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے آکھا عیسائی آگئے اپنے انہوں نے پادری آگئے اپنے تمام عیسائیاں نال مرد و عورتاں آگئے میدان دے وچ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نال کو رہے آپ خود آئے حضرت علی شیر خدا آئے آپ دی بیٹی خاتون جنت آئیاں آپ دے بیٹے حسن تے حسین آئے، اے 5 حضرات آئے، اسے تو معروف 5 تن پاک ہویا۔ اے حضرات آئے جس لئے عیسائیاں نے انہوں ویکھیا نا تو وہ ڈر گئے، انہوں نے پادری ڈر گئے، انہوں کی دیئے سے مقابلے نہ مبالہ آدھیں مبالہ جڑا لفظ ہے اس کا مطلب بندا ایک انہاں مناظرہ ہوندہ دو فریقہ میں سامنے بے کے گل بات کریں دے دلیلہ نال گل ہوندی ہے سچا کیڑا، مبالہ ہوندہ دو آمنے سامنے ہوندے دعا کریں دے جڑا جھوٹا اللہ دا کار اس کا نازل ہو گئے دو فریق دعا کر دیں بارو بار، اس نو آدھیں مبالہ، اے مبالہ ہویا اس آیت نو آدھیں آیت مبالہ، اس آیت نو آدھیں پھر عیسائی میدان چھوڑ کے لگے گئے تاریخ کی ہے سال کیڑا ہے سن 10 ہجری مدینہ طیبہ نبی کریم صلی اللہ علیہ وسلم 10 سال آیا 10 ہجری اس وقت ہی موبائل ہوا نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی جڑیاں شہزادیاں ہی نا باقی 3 انہاں دا وصال کدوں ہویا سارے تو بڑی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا 8 ہجری وصال انہاں دا ہویا، دوئی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا جس لئے بدر دی جنگ ہوئی ہے انہوں دی وفات ہو گئی ہے، عثمان غنی انہوں دی خامن نے انہوں دی تدفین کی دی ہے، بدر دا قافلہ واپس آیا تدفین ہو رہی گئی ہے مکمل ہو گئی ہے تدفین۔ اے دوجی بیٹی آپ دی وصال 2 ہجری، تریوی ام کلثوم جڑے عثمان غنی دی نکاح چاہیاں وہ 9 ہجری دی وچ انہوں دی وصال ہو گئی ہے۔ مبالہ جڑا عیسائیاں نال ہویا جسے خاتون جنت شامل ہویاں 10 ہجری چاہیا، دیاں آپ دیاں آئیاں ہی کونی ہون آتے موبائل شامل یہ مسئلہ ذہن وچ رکھو مبالہ 10 ہجری دے وچ ہویا صحیح۔ خاتون جنت قدم انہوں دی ولادت ہے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وسلم عمر مبارک 35 سال حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت یہ چنگی طرح بولنا والی گل نہیں یہ یاد کرنا والی گل ذہن نشین کر گئی 35 سال اللہ دے محبوب دی عمر ہے خاتون جنت رضی اللہ تعالیٰ عنہ دی پیدائش ہوئی اس پیدائش دا حال انس بن مالک صحابین مشہور صحابین وہ آدھیں میری والدہ موجود آئیاں وہ پہ دسینیاں حال انس بن مالک یہ جڑے صحابہ ہے نا انہاں تے جھنڈے بلند کیتے نبی کریم دے گھرانے دے ہر گٹھ دی تعریف انہاں کولوں تو شامل سی انس بن مالک آنین میری والدہ آنیاں میں موجود سا خاتون جنت دی جلہ پیدائش ہوئی ہے انہاں دا چہرہ ان چمکدا ہے جو 14ویں دا چند چمکدا ہوں 14ویں دا چند قدم دیکھ کے نہ جس طرح 14ویں رات ہوئے نا چنہ وکھائے سو پتہ لگ سی اس کی روشنی کتنی ہوتی ہے امید ہے کئیاں ویکھیا بھی ہو سی بڑی آب و تاب تے بھرپور جوبن تے ہوندی ہے عروج تے ہوندی ہے تے اے صحابی انہاں دی ماں بھی دسینیاں آپ دی پیدائش دی کی کیفیت آئی آپ فضائل مناقب انہاں دے حدیثاں دے وچ کثرت نال چند حدیثاں انہاں دی دسینیاں فضیلت دے بارے چ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمائی ہے پھر اس کے بارے انہوں نے سیرت دیاں کچھ گلاں صفات جڑیاں اللہ دے محبوب اپنی بیٹی دیاں بیان کیتیاں پھر آپ دے نکاح دے اعمال تے آخر تے انہوں نے اولاد دے اعمال تے انہوں دا وصال
کی ترتیب ہو سی اللہ دے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم فاطمہ دا میں نہیں ہے کہ اللہ اس نو تے اس دے نال محبت رکھن والے نو جہنم تو آزاد کر دے سی یہ دا معنی یہ بنتا فاطمہ دا نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا اللہ تیری ناراضگی دی وجہ تو ناراض ہو ویندا تیری خوشی دی وجہ تو اللہ خوش ہو ویندا اے نبی کریم سنت تاریخ بیان کر رہے ہیں مختلف محکمہ سرٹیفکیٹ دیتے ویندے سند دیتی ویندی ہے بندے دے کردار دے بارے 5 7 10 15 20 25 30 سال بندہ گزارتا ہو نا وہ تعریفی اسناد دے دیں سند دیتی ویندی ہے اس بندے دا اے کردار ہے جی اے معاملہ میں آتا ماڑیاں بھی اس لکھ دے چنگیاں اللہ دے محبوب اپنی بیٹی دی سند بیان کر رہے ہیں کہ میں یہ جڑی دھی ہے اے راضی ہو ونجا تو خدا راضی ہو وینا اے کسی تو ناراض ہو ونجا تو اللہ ناراض ہو وینا غضب ناک ہو وینا قہر تے جلال تے گرفتی تو سہیں گے وینا جس تو میں نے دی ناراض ہو کیا نہیں کہہ رہی دوئی سند اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا اے میں نے جگر کا ٹکڑا یہ گل کیوں فرمائی ہے کیڑے موقع تے فرمائی ہے یہ بھی سنو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم مسجد نبی سوال کیتا فرمایا میں نے سوالہ دا جواب دیو صحابہ موجود ہو صاحب علم دے پہاڑ موجود ہو فرمایا عورتاں دی بھلائی کسے چ ہے عورتاں دی خیر تے عافیت کیڑی شے تے رکھی اللہ نے جواب کہیں بھی کوئی دیتا مجلس برخاست ہو گئی مولا کائنات شیر خدا علم دے دروازے اپنی زوجہ دے کول گئے نبی کریم دی بیٹی دے کول گھر وچ گئے انہاں آکھیا میں نے خاوند پریشان کیوں چہرہ جڑا عکاسی کرے گا بندے دی خوشی تے پریشانی دی کیوں پریشان ہو انہاں آکھیا اللہ دے محبوب نے سوال کیتا عورتاں دی بھلائی کسے چ ہے میں نے کوئی جواب کون ہے فرمایا منجو دسو دوبارہ مجلس لگا تے دسائے عورتاں دی بھلائی انہاں دے پردے دے وچ ہے انہاں دے پردے چ عورتاں دی بھلائی تے چنگائی تے انہاں دی خیر دوبارہ مجلس جس لگی مولا کائنات شیر خدا جواب دیتا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم تو سوال کیتا ہے عورتاں دی بھلائی پردے دے وچ ہے پردے چ انہاں دی بھلائی نبی کریم رب رحیم صلی اللہ علیہ وسلم نے اے نہیں فرمایا دسیا کیا ہے موقع تا آیا دا یا جواب بعد دیتے کیا دسی فرمایا اس جواب تے میں نے دی فاطمہ سکھایا اسی فرمایا اللہ دے رسول تو سچ میں فرما دیو اوتھے اللہ دے محبوب فرمایا فاطمہ میں نے جگر کا ٹکڑا آپ خوش ہوئے نا خوشی کے موقع تے آپ نے ہی فرمایا نبی کریم رب رحیم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی حدیث مبارکہ ہے سیدہ خاتون جنت رضی اللہ تعالی عنہ دے بارے قیامت والے دن ایک منادی کیا آندا جڑا اعلان کرن والا ہوندا اسے آنے منادی ندا دین والا آواز بلند کرنا قیامت والے دن ایک اعلان غیبی ہو سی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا اعلان کیا ہو سی اہل محشر والے ہوں کتنے محشر وچ کور ہو سی میدان محشر کل نبی کل امتاں ہو سی اے محشر والے ہوں نظراں نیویاں کر گنو محبوب کائنات دی بیٹی فاطمہ الزہرا ہن گزردیاں پیان پل سراب کتنا بڑا اعزاز ہے کل اگر امت محمدی تے برحق ہے یہ نبی کریم ساڈے نبی کریم دی محبوب بیٹی ہے پہلے ہی امتیاں بھی اعلان ہوئے سی نگاہاں نیچیاں کر دیو کتنے گزرنا والے ہو سو عام و خاص کتنے گزر سو اے او محبوب ہستی ہے اعلان کیتا ویسی غیبی ہو اعلان ہو سی کہ نظر نیچیاں کرو بھائی اتنیاں پردے دیاں پابند آئیاں آپ اپنی زندگی دے وچ اس قدر پردے دیاں پابند آئیاں مولا کائنات شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ نہ آکھیا بھائی پانی چھک چھک کے نہ مزدوری کرے دے حضرت علی ہوری کھجوراں دے بعد چو پانی بوکیاں نال کٹ دے ہوندے آئے مزدوری گدی کھجورا مزدوری ہوندی ہے یا کھا کے گزارا کیتا انہاں آکھیا میں مزدوری کر کے میں نے سینے تکلیف ہو گئی اپنے ابو رگولو وجو تے کو غلام آیا پیا مال غنیمت وچ غلام وہ اساں دین ساڈے گھر دا کام کر سی سیدہ خاتون جنت گئیاں اپنے والد کولو شرم تے حیا دی وجہ تو سوال نہیں کر سکیاں واپس آ گئیاں حضرت علی انہوں نے پوچھا انہاں کہ میں تے حیا آئی ہے میں سوال نہیں کر سکتا دوبارہ میاں بیوی پلٹے ان باتوں حضرت علی انہوں نے آکھیا کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم مزدوری کر کے آئے میں نے سینے درد ہوتا تکلیف ہو رہی ہے بہت خاتون نے جنت اور بھی آکھیا بھائی چکی پی کے میں نے ہتھ تے چھالے بن گئے اللہ دے محبوب سواڑے کوئی غلام آیا تو غلام اساں دے دے ساڈے گھر دے کام کرے سیسا آسانی دے سہولت ہو سی نبی کریم دے گھرانے دا خدا دا خوف ویکھو اللہ دا ڈر ویکھو سمجھو
تاں ہی اسلام بلند ہویا یہ عیاشیاں وہ نہ جڑیاں اج کل اسی کول ہاں اسی وہ ہاں اسی اولاد چوں تھوڑا اولاد والا کو کھانا نظر کو نہیں پہ ہوندا کو خوشبو تے آوے نا تک نے خوشبو کن مہکدی ہے انہاں آکھیا ساڈے حالات ہیں جو نو حالات بے حال ہوئے پے ساڈے اتھے نبی کریم رحیم صلی اللہ علیہ وسلم فرمایا مسجد نبی صفہ دے چبوترے کچھ بندے ہیں جنہاں دا مدینے گھر بار کونی خدا نو یاد کرے نے 3 دن ہون بھوکے پے سوندے ہیں انہاں دے واسطے میں سوچو پچار چا انہاں نے کھانے دا بندوبست کراں غلام تے آیا پیا سوانا دینا ویچ کے انہاں دے کھانے دا بندوبست کرے ساں جنہاں دا گھر بار کونی جڑے یاد الہی مسجد اجرا دے پے انہاں میں فضیلت دے ساں سواڑی نسبت رسے کونی آسان نہیں دیتا دوجے بنے ہوتے ہیں پہ فرمایا سواڑے آستے میں ایک چیز دینا تصویر فاطمہ حسین بتا دی 33 دفعہ سبحان اللہ پڑھیا کرو 33 دفعہ الحمدللہ 34 دفعہ اللہ اکبر پڑھیا کرو سواڑی تھکاوٹ دور ہو ویسی جڑا کم کریں دے ہو سواں تھکاوٹ محسوس نہ ہو سی مولا کائنات نے اس وظیفے تعامل کیتا واقعی کم بڑا کریں دے تھکاوٹ نہیں ہوتی سمجھو یہ آپ دا تقوی تے پرہیزگاری ہے نبی کریم روح رحیم صلی اللہ تعالی علیہ وسلم دے گھر مبارک اللہ دے محبوب اپنے گھر وچوں جس لے ویندے آئے نا مسجد دے وچ ویندے آئے نماز پڑھن واسطے جلا اپنی بیٹی دے گھر کولوں لگ دے آئے آواز لیندے ہوندے یہ آپ دا معمول آیا الصلاۃ یا اہل البیت گھر والو نماز دی تیاری کرو پڑھو نماز اپنی بیٹی دے گھر کولوں ویندے آئے تو باہر آواز بھرے دے ہوندے تلقین کرے دے نماز دا ٹائم ہو گیا اتنی اعلیٰ تربیت نبی کریم روح رحیم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنی اس بیٹی نے کی ہے اولاد جو بہت زیادہ محبوب آئیاں نبی کریم روح رحیم صلی اللہ تعالیٰ علیہ وسلم جس ویلے سفر پہ ویندے عبداللہ ابن عمر صحابی دستے ہیں نبی کریم دا سفر دا معمول مدینے جو جلہ نکل دے آئے نا سب تو آخر عبداللہ ابن فاروق اعظم دا پتر پہ دسے دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اپنی دیو نال محبت فاروق اعظم دا پتر پہ دسے دا یہ آنگیں کھا گئے مار گئے دکار مار گئے کھا گئے ظلم کر گئے وہ دسے نے اللہ دے رسول دا دیو نال محبت کتنی آئی عبداللہ ابن عمر دسے نے جہاں بھی نبی پاک سفر تے گئے مسجد نبی چو نکلے گھروں مسجد نبی چو آر کے نفل پڑھے نے نفل پڑھنے تو بعد خاتون جنت دے گھر گئے الوداعی ملاقات کی تھی اس تو بعد لگے گئے جہاں بھی مدینے پلٹے اللہ دے محبوب مسجد چاہے نفل پڑھے میں شکرانے دے گئے یا اللہ خیری میں آندئی اس تو بعد اپنی دیو دے گھر گئے تو ملاقات کی تھی نے اور ملاقات کرن تو بعد اپنی بیویاں دے کول گئے زندگی دا آپ دا مدینے والی زندگی دا ہی معمول آیا اور انہاں وچوں ایک ملاقات دا ذکر کرے نے عبداللہ ابن عمر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کمال دی ملاقات آدھے اللہ دے محبوب آئے مسجد نبوی نفل پڑھے نے کافی دنوں بعد پلٹے خبر پھیل گئی آپ دی جو ہی آپ آئے خاتون جنت دے گھر آپ دروازے تے کھلوتی ہیں باپ دے استقبال واسطے جس لائن حدیثاں چاہے مستدرک حاکم فاطمہ تو زہرا نے اپنے ابے دے منہ تے بوسہ دیتا بوسہ دین تو بعد روڑ لگ پیاں رویاں تو فرمایا میں نے بچی تے کیڑی شے نے روایا اولاد روے نا جس ویلے چاہے 70 سال دی اولاد ہوئے تو ماں باپ کے اس طرح رونا نہیں ویکھیا نکی اولاد تے چھوڑو نا جس عمر دے حصے بھی ہوئے نا یہ اللہ تعالیٰ نے والدین دا دل یہ جو بنایا اولاد رونے نہیں ویکھ سکتے آپ دیکھیں کہ سن رول سن مر سن جدہ ہو سن اولاد واسطے بڑے نرم دل ہونو یہ اللہ تعالیٰ نے بنایا یہ اللہ تعالیٰ کا نظام ہے جلے خاتون جنت بوسہ دین تو بعد رویاں انہاں پوچھا بچہ کس چیز رولایا یا رسول اللہ سواڑی ہے حالت ویکھ کے رونی پیاں وہ سیدھا کپڑے ملوٹے کپڑے تو سا وجود تے پائے نو تھکاوٹ دے سواڑے وجود تے سفر دی تھکاوٹ دے آثار ہوں یہ ویکھ کے میں رونا آ گیا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی نے فرمایا میری بیٹی خوش ہو ون تیرا پیو ہوئے تیرے پیو دے وجود دی برکت نال اللہ زمین دے ہر گھر وچوں دین اسلام دی روشنی داخل کر دے تو خوش ہو اس غلط ہے تیرا باپ ہوا ہے کہ اس دی وجود دی برکت نال زمین تو اسلام دی روشنی پھیل سی کتنی پیاری گل فرمائی نے اپنی اور ایک موقع تے فرمایا میں نے بچہ اس چیز تے فخر نہ کری کہ میں محمد خاتم النبیین دی دھیاں عمل اعلیٰ کری خدا کو ڈری کہ اللہ تعالیٰ حساب کی سی اتنا ڈاڑا پہ کرے دے ہوں تو لوگ کرے دے اتنا سے پلانے سمجھو نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے دیوں ہیں ایک گل پہلے
کس عمر دے وچ آپ دا نکاح ہویا خاتون جنت دا؟ مدینہ طیبہ جو جس ویلے نبی کریم دی عمر آئی 53 سال مکے چ مدینے آئے، مدینہ شریف جس لئے آپ آئے کدڑ پہنچے ربیع الاول دے وچ آپ دی آمد ہوئی ہے مدینہ شریف، 12 ربیع الاول آپ مدینے آئے، رجب دے مہینے دے وچوں آپ نے نکاح حضرت علی شیر خدا نال فاطمہ الزہرا والا کر دیتا۔ مدینے آ کے اللہ دے محبوب 1 سال حضرت ابو ایوب انصاری صحابی آئے، انہاں دے گھر وچ رہے، سواڈے جو پہنچ جان دے اس اونٹنی بامر الہی اتھے رک گئی ہے، اتبا بادشاہ دی اولاد جو ہے ابو ایوب انصاری سال اتھے رہے، اسے گھر وچ نکاح ہویا خاتون جنت حضرت علی شیر خدا والا اتھے نکاح ہویا، رجب وچ نکاح ہویا، اور رخصتی کدن ہوئی ہے؟ رمضان المبارک تو بعد رخصتی شوال وچ ہوئی ہے، رمضان وچ بدر دی جنگ ختم ہوئی ہے، شوال وچ رخصتی ہو گئی ہے۔ جس ویلے رخصتی خاتون جنت رضی اللہ تعالی عنہ انہاں دی ہوئی ہے تو اس وقت خاتون جنت رضی اللہ تعالی عنہ انہاں دی عمر آئی 21 سال، 21 سال عمر آئی، ہجری آئی 2 ہجری، جس لگ آپ دی رخصتی ہوئی ہے، 21 سال عمر آئی خاتون جنت رضی اس ویلے، اور نبی کریم روح رحیم صلی اللہ تعالی علیہ وسلم دے مولا علی شیر خدا رضی عمر آئی 25 سال نکاح دے وقت، نکاح جس ویلے ہویا مولا کائنات شیر خدا اور کوئی چیز کو لائی، یہ کئی میری گل اگر تسی سن رہے ہو تو آپ نے حکم کیتا حضرت نبی کریم روح رحیم صلی اللہ علیہ وسلم نو زرہ جڑا ویچ دے تے نکاح دا اہتمام کر، زرہ کیا دے لباس لوہے دا ہوندا، جیکٹ جڑی مجاہدین وہ استعمال کرے دے، وہ زرہ ویچی 480 درہم دی کہیں ویچی حضرت علی گدی کہیں عثمان غنی تیسرے خلیفہ نبی پاک دے جواترے، عثمان غنی پہلے جواترے بنے تے مولا علی بعد کی رشتے وچ آئے، انہاں گدی ہے 480 درہم سمجھ کو نہیں ہونی اس گل دی، 480 کی ہوندے اے گنتی تے 480 تے تھوڑے جائے دوے طریقے ہن اے درہم ہوندا تے جی چاندی دا سکہ، درہم آندے چاندی دے سکے، ہن اس دی درہم ایک جڑا نا 10,500 تو درہم ہے، ہن سو سمجھو سی 10,500 تو ایک درہم بندا ہے، ایک درہم اس ٹائم 480 درہم تو زرہ ویچی مولا علی نے عثمان غنی نو، روپیے کتنے بن دے آج دے 50 لاکھ روپیہ بندا نے، 50 لاکھ سوچا ہے جس گھر ہوئے نا چنگے بڑے روپیے نہیں 50 لاکھ، انہاں ویچی حضرت عثمان غنی پیسے دے چھوڑے، دینا تو بعد عثمان غنی پیسے چاہ کے دے، زرہ چاہ کے دی تے انہاں پیسے چاہ کے دے مولا علی ہوئی ضرورت مند ہے، انہاں پیسے چاہی دیا ہے 50 لاکھ دی 480 درہم دی وقت زرہ اوہی واپس انہاں کہ شادی دا تحفہ میں نہیں کر ہوئی تو سان چاہ گئے اسے وقت جائی ہوتا ہے سودا ہونے تو بعد انہاں واپس کر دیتا انہاں کہ میں نہیں کر شادی دا تحفہ انہاں ہی پہ کیتا کہ ملنگ ہونے تک کپے دے پہ یہ رجدے ہے نہیں کپ کے بھنڈ کے قبر کالی کیتی ہوندے انہاں ہی کام پہ کیتے انہاں زرہ تحفہ ہی دے دی وقت حضرت علی شیر خدا دا جڑا نکاح دا سامان خریدا گیا ہے نا جہیز دا خاتون جنت دا وہ حضرت ابو بکر صدیق انہوں نے خریدا ہے اور وہ بازار جو جلے خریدا گیا چاہ کے ہونا والے اپنی کنڈی دا تسرت ہے حضرت بلال حبشی ہوئی یہ میں کسے کہانیاں نہ سنا رہا مستند حدیث نہیں کتاباں تے دوجا جڑا ٹولا انہاں کتاباں بھی یہی گلاں لکھی انج خریداری ہوئی ہے جس ویلے اے نکاح رمضان تو بعد شوال دے وچوں اس دی رخصتی ہو گئی ہے خاتون جنت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے تنگ دستی دے 9 سال گزارے 9 سال آپ انہاں نے نکاح چ رہی خاتون جنت حضرت علی 9 سال بمالدار نہیں تنگ دستی گزر بسر ہویا اس قسم کا سلسلہ گزرا آپ دی اولاد کیڑی ہوئی ہے موسم چھوٹی عمر وچ وفات پا گئے پتراں وچوں حضرت علی دے بیٹے حسن حسین جوان ہوئے انہوں نے فضائل کثیر تو سا زندگی سنے ہو سن کثرت دے نال انہوں نے یہ فضیلت سنی بیٹیاں وچوں ایک بیٹی جڑا بچہ چھوٹے عمر وچ انہاں دا فوت ہو گیا تو اس دی حال حوال کدوں ہونے آئے کتاباں دے وچ حدیثاں عمر دی چھوٹی پائی ہے
اسی طرح مولا کائنات شیر خدا دے خاتون جنت جو ایک دی چھوٹی آئی رقیہ چھوٹی عمر فوت ہو گئی، اس کا حال اتنا ہی غائب ہے، چھوٹی عمر فوت ہو گئی، تفصیل کون دونوں دیاں دی تفصیل موجود ہے کتاباں خاتون جنت دی، حضرت رقیہ تے حضرت ام کلثوم تے حضرت زینب فاطمہ الزہرا رضی اللہ عنہا دی گئی وڈی آئی زینب وہ کہ انہوں نے نکاح چ گئی جعفر تیار اور بیٹے نے نکاح چ گئی جعفر تیار اور نے تریاں بیٹے نے نکاح چ باروں بار ہی رہی مولا علی تے خاتون جنت دی وڈی تھی حضرت زینب سمجھو یہ تریاں دے وچ آن محمد عبداللہ بن جعفر تریاں بیراواں دے باروں بار نکاح چ اور چھوٹی بیٹی خاتون جنت دی جڑی ام کلثوم آئی یہ حضرت عمر فاروق انہوں نے نکاح چ گئی چھوٹی عمر وچ کتنی عمر آئی انہوں دی ام کلثوم دی 11 سال عمر آئی 11 سال جل نکاح ہویا عمر فاروق نال فاطمہ الزہرا دی اس دی عمر تے عمر فاروق دی عمر آئی 57 سال اسے حیرانگی والی گل کو نہیں ہن تو قانون پہ بن دے نا بالکل چھوٹی عمر دا نکاح ہی نہیں ساڈا دین پڑھو نا نبی کریم نے جڑے نکاح پہ کیتے ہیں صحابہ نے کیتے ہیں نال بیت نے کیتے ہیں سب یہ تو کہانی پڑھایا بچی پڑھ دی ہے کی بھی کرے دی ہے بی اے ایم اے نے فلانا کر رہی ہے وجہ اعلی نہیں کرنا 35 سال وجہ نہیں کرنا شرع دا اس نال کونے نہیں تعلق شرع دا دیا بالو ہوے والدین فکر پہ وجہ فوری اسباب نکاح دے معمولات کرن وقت والے ماں باپ جڑے فوری نکاح دا اہتمام کرے رہے اپنی بچی فوری جس طرح ایک مرد دی خواہشات اور ضروریات ہونیاں اسی طرح عورت بھی رب تعالی مرد دی نسبت زیادہ بڑھائی ام کلثوم جب تک فاروق اعظم زندہ رہے فاطمہ الزہرا دی دھی جڑا نا اے انہاں نے نکاح چ رہی فاروق اعظم فوت ہو گئے بعد وچ وتے اور نکاح کیتے اور خاتون جنت دی جڑی دھی آئی ام کلثوم چھوٹی دھی اس وچ 2 اولاداں ہوئی عمر فاروق اور دی فاروق اعظم دی 2 دھیاں ہوئی فاروق اعظم حضرت علی رضی اللہ عنہ جماعت رہے خاتون جنت فاطمہ الزہرا رضی اللہ جماعت رہے یہ ہزاراں کتاباں چ گل لکھی ہوئی ہے ہزاراں کتاباں لکھی ہے یہ گل سمجھو ابو نصیبہ دی گل ہے سب کوئی مننے نہ مننے اس تے اپنے نصیب گل حقی سچی وہ یہ ہے اسی طرح ہی ہے یہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اے انہاں دی اولاد دا حال تے احوال آیا خاتون جنت رضی اللہ تعالی عنہ تقریباً 9 سال حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ انہاں دے وصال وچ رہیاں بچے دی تربیت دا ہی حوال آیا آپ دا کتاباں چ لکھیا حدیثاں چ کہ تلاوت کرنیاں ہونیاں اور دو بچوں دینی تلاوت قرآن کرنی اور باوضو ہر وقت رہنیاں رات شب بیداری گزرنیاں اتنی طویل انہاں نماز آئی کثرت نہ کتاباں چ ہے بعض اوقات سردیاں دی راتاں مک پینیاں ایک ہی سجدہ ہوندا ہے دوسرا سجدہ انہاں دا ہوندا تقوی تے پرہیزگاری سرداری آئی نہ متقی تے پرہیزگار آئی اللہ کو ڈرن والی علم وچ اعلی درجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے زوجہ حضرت عائشہ صدیقہ اور تقوی تے پرہیزگاری اعلی درجہ فاطمہ الزہرا ایک دفعہ انہاں دی آپس وچ گفتگو ہوئی حضرت عائشہ صدیقہ تے حضرت خاتون جنت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ایک گل فرمایا کہ عائشہ صدیقہ اور میں بیٹیاں محمد عربی صلی اللہ علیہ وسلم میں بلنداں میں بیٹیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم تو بیٹی ہے ابو بکر صدیق حضرت عائشہ صدیقہ اور نے فرمایا کہ یہ گل تو ٹھیک ہے سواڈی کہ تسی اولاد ہو امام الانبیاء دی میں اولاد ہوں صدیق اکبر دے صدیق اکبر غلام النبیاں دے امام دے سواڈا درجہ میں نے تو اعلیٰ دنیا دے وچ لیکن جس لے جنت وچ وسانا جنت دے جو تسی ہو سو اپنے خاون علی شیر خدا دی مائیت دے نال ہو سی ہر شادی شدہ عورت اپنے خاون نال ہو سی میں ہو ساں سواڈے ابا جی دی زوجہ میں انہاں دے نال ہو ساں اٹھ میں دا درجہ اعلیٰ کہ نبیوں دی امام دی میں زوجہ ہو ساں ایسی گفتگو پیاری ہوتی ہے انہاں دے درمیان اس طرح ہوندا ہے معاملہ خاتون جنت نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دے وصال تو 6 مہینے بعد انہاں دا انتقال ہویا 6 مہینے بعد عمر آنے 29 سال فاطمہ الزہرا دی عمر جلے وصال ہوئے 29 سال دی عمر وچ مہینہ ہے رمضان المبارک دا 3 تاریخ ہے رمضان المبارک
یہ سینکڑا حدیثاں دیا کتاباں یہ مسئلہ لکھیا بھائی نبی کریم دے 6 مہینے بعد انہاں دا وصال ہویا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا وصال مشہور ہے ربیع الاول وچ ہویا، مشہور ہے کہ ربیع الاول وچ ہویا، او دے 6 مہینے بعد خاتون جنت دا وصال ہویا، اور 6 مہینے مسکرائیاں نہ ہوں سوائے ایک موقع تے انہاں صدیق اکبر دی بیوی نو سدیا، اسماء بنت امیس نام صدیق اکبر اور دی بیوی دا، فرمایا میں نے کفن کیج بنایا سے با پردہ میں رخصت دنیا کو کرتا ہوں، انہاں دسیا با ان کر کے بنانا جڑا طریقہ کار انہاں دسیا نا اس تو آپ مسکرا پئی اے بڑا با پردہ طریقہ کار میں یہ تو دیکھ دے نا عورت کیج لٹانے یا مرد کیج دکھانے ہر بنے پتہ جڑی صدیق اکبر اور دی بیوی آئی حبشے دی آئی افریقہ دی آئی اتھوں دی لاڑ آئی انہاں آگے بس ساڑھے پاسے عورتاں ہیں کر کے کرے دے تدفین ہو دوہاں پاسوں چار پائی دی دوہاں پاسوں نہ لمیاں وڈیاں سوٹیاں ہیں جو تا کر دے دے اتھا چواں گٹھاں نے چواں پاویں تو سوٹیاں ہیں جو تا وینیاں نکل وینیاں اس دے اتھا چادر پاؤں دی ہے وقت پردہ ہوئے نہ ہوتا چواں گٹھاں سوٹیاں اتھا نکل گئی اتھا چادر پائے گئی پردہ ہوئے انہاں کیا ہن کر کے میں سوڑا معاملہ کرے سا دفن دا تدفین دا وہ وقت مسکرائیاں بڑیاں اس گل تے خوش ہو گئے جو میں دلی مدا انج ہی معاملہ ہو رہا جڑا کفن پوانا تے غسل دینا صدیق اکبر اور دی بیوی اسماء بنت امیس نے انہاں غسل تے کفن دا معاملہ کیتا جڑا نماز جنازہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ شرع دا یہ مسئلہ کہ جڑا امام ہوگا نا جس پچھے نمازہ لوگ پڑھ دیں جس لئے کوئی مسلمان فوت ہو جائے شریعت مطالعہ ہوئی ہے امام اس کا جنازہ پڑھائے صدیق اکبر دا کثرت نہ حدیثاں کیا ہے انہاں پڑھایا قبر دے وچ انہاں کیا اتاریا حضرت علی شیر خدا انہاں قبر دے وچ اتاریا نبی پاک دے چاچا جان حضرت عباس انہاں قبر وچ اتاریا اگو انہاں دے بیٹے فضل بن عباس انہاں 3 ہستیاں نے قبر وچ اتاریا رات دے وقت خاتون جنت رضی اللہ تعالی عنہا انہاں نے جنازہ ہویا رات دے جنازہ ہویا 29 سال انہوں نے عمر پائی ہے ساڑھے بزرگ گزرے امام غزالی رحمۃ اللہ خالی سکے نعرے نہیں مارے ماری او ناری چکی پٹی آؤ کمیں چلائی آؤ یہ نہیں کرنا ساڑھے بزرگاں ہر شے دسی ہے تو بڑی سونے طریقے نال دسی خدا رحمت نازل کرے 4 صدی دے امام غزالی تے سنیاں بڑی سونی گل دس گیا 4 صدی دا بابا گزرے نے کمال گل دس گیا انجی ہاتھ آ نہیں بشریعت نال کو واسطے نہ رکھو خالی نعرے مرے رہو انج نہیں انہاں کیا ہر مسلمان واسطے لازم ہے سو بھی مشورہ دے رہا ہے نہ بزرگوں دی گل تے کم زندگی دا معمول بنائے اس کا عمل کرے تے رمضان وچ خصوصی عمل کرے امام غزالی نے مسلماناں تے لازم ہے نبی پاک دی محبت ہے اپنی اس دیو فاطمہ دے نال مسلماناں تے لازم ہے کہ روزانہ دے 2 نفل خاتون جنت دے اشارے ثواب واسطے پڑھو سبحان اللہ نہیں ساڑھے بزرگوں نے کیڑی گل دسی 4 صدی دس گئے 1447 ساڑھے بزرگ غافل نہیں نہ رہے انہاں کے نبی پاک دی محبت ہے فطرتی تقاضا وہ قربت رکھ دیا ہے محبت رکھ دیا ہے نبی کریم تے نبی دی محبت اور رضا تے خوشنودی دل جوئی واسطے انہاں دی اور قربت گنن واسطے ہی عمل کرو نفع بخش عمل نے خاتون جنت دے ایصال ثواب واسطے 2 نفل پڑھے تسی بھی نیت کرو اپنی زندگی دا معمول بناؤ حضرت فاطمہ الزہرا واسطے 2 نفل پڑھے یہ انشاءاللہ آپ ضرور پڑھے کرو زندگی دا معمول پڑھو روزیاں تے لازمی پڑھو نا کہ نفل دا ثواب فرض دے برابر ہے یہ سارے بزرگاں نے طریقہ کار دسیا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم خاتون جنت آؤنی یہ کلاؤ ویندے ادب وچ تعظیم وچ کلاؤ ویندے یہ آپ دا معمول رہا باپ واسطے لازم نہیں دیو دے استقبال واسطے کلاؤ ہے اولاد واسطے لازم ہے ادب احترام قرآن بھرا پیا اولاد نو حکم ہے ادب دا اچھے سلوک دا والد کلاوندا نا اس شفقت واسطے کروندا محبت تے شفقت ہوندی ہے اس واسطے کروندا اللہ دے محبوب خاتون جنت دے شفقت واسطے جہاں بھی ملاقات کریں دے آئے حدیث بھریاں پئی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم ملاقات کریں دے آئے یہ بھی حدیثاں ہے کہ اللہ دے محبوب اپنے دیو دا ہاتھ چوم دے آئے خاتون جنت بھی اللہ دے محبوب دا ہاتھ چوم دے آئے یہ بھی حدیثاں ہے جہاں ملاقات ہوندی آئی نبی کریم صلی اللہ علیہ وسلم متھا چوم دے خاتون جنت دا خاتون جنت اللہ دے محبوب دا متھا چوم یہ بھی حدیثاں دے وچ ہے یہ بھی ہے کہ آپ دے چہرے تے خاتون جنت نبی کریم دے چہرے تے بوسہ دے دے یہ بھی ہے کہ خاتون جنت
نبی کریم رؤوف رحیم صلی اللہ تعالی علیہ وسلم دے گھر وینیاں ہی آں تے آپ کلو ویندے تے اللہ دے رسول جل خاتون دی جنت دے گھر وینی تعظیم وہ کلو وینی یہ ساری چیزاں اسے بغض اور عداوت تے کینے دا شکار کو نہ آل بیت دے فضیلتاں دسنا اسے ہنے فضیلت بھی دسو انہاں جڑے معمولات کیتے انہوں بھی کرو خاتون جنت تو ساری زندگی عبادت کرے ساری رات عبادت کریں گے نوافل کریں گے قرآن دی تلاوت تے نوافل نماز تے قرآن دی تلاوت دا اعلیٰ درجے دی انہاں دی محبت آئی اعلیٰ درجے دی محبت آئی مستدرک حاکم کتاب وچ ہے حضرت خاتون جنت آخری گل کریں دے خاتون جنت گئیاں شہدائے بدر دے جڑا اوت دے قبرستان وچ اوت دا قبرستان ویکھے اس نے اوت پہاڑ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چاچا جان امیر حمزہ اتھے دفن اتھے گئیاں قرآن پڑھیا نے دعا کیتی نے تے گریا تاری ہو گیا یعنی آپ دے عمل تو سادہ ہوندا اپنے رشتہ داراں دی قبراں تے ون کے قرآن پڑھدی ہوندی خاتون جنت آپ دا عمل نہ سیدھا اللہ عملی محبت اساں عطا فرمائے اور انشاءاللہ اگلے جمعے تے زکات دے بارے صدقہ خیرات دے بارے کی بیان ہو سی محمد فیضان جڑا یہ اہتمام کر رہا مختلف لوگ زکات دے بھی پیسے دے رہے ہیں نفلی پیسے بھی نہ دے رہے ہیں المصطفیٰ ویلفیئر ٹرسٹ دے زیر اہتمام انہاں کافی اثرات نو لنگر وغیرہ بھی دیتا آٹا بھی دیتا غریب غربا لوگ ہوں جنہاں دے بچے کمزور ہوں کاپیاں دی بھی تقسیم کی تھی نے اچھا اہتمام کر رہا اس سلسلے دے وچوں انہاں نال بھی معاونت جتنی ہو سکے کرے لین والیاں تے دین والیاں یہ چاہیے کہ اگر زکات دا پیسہ تے نکھیڑواں پیسے دا پوچھا کرو بھائی پیسہ کائیں دا جی زکات دا تے او اس دا الگ ہے دین دا طریقہ کار اسے ہی دینا جس تے زکات لگدی ہے ویسے کوئی 200 400 دے دے نال نفلی صدقہ وہ تے کہیں بھی دے دے سو کسی بھی بات تخصیص کو نہیں بھائی اس تے زکات لگ رہی ہے اسے جتنا ہو سکے نا 100 دے دیو کیڑا زیادہ 1000 دے دیو 1000 دے دیو اچھا ہی بچہ کام کر رہا اس کے نال دوست احباب ہو چلو جڑے حضرات تنگ دست محتاج ہوں انہاں تک کو چیز پہنچ پیسی تمام حضرات اسی